مولانا فضل الرحمان گنج مراد آبادی رحمت اللہ علیہ، مراد آباد ایک اللہ دے ولی ہوئے مولانا فضل الرحمان گنج مراد آبادی رحمت اللہ علیہ، وہ ہر ربیع الاول دے وچ بتیاں لا بتیاں کی ہوندیاں اودوں مسئلہ نہیں سی ہوندا برقی، وہ یہ ہوندا سی بھی مشعلاں قندیلاں جلا کے نا تے مسجد دے چار چفیرے بال چھڑنیاں تے کدی اس قندیل ول ویکھنا کدی اون دے ول ویکھنا تے آنسو بہانے تے نالے آکھنا سدا بلدیاں رہو میرے نبی دی خوشی دیاں بتیاں سدا بلدیاں، اے آکھنا دعاواں کرنیاں سدا بلدیاں رہو میرے نبی دے آن دی خوشی دیاں بتیاں نے سدا بلدیاں رہو، اللہ کرے کدی نہ بجھو سدا پڑھو سدا جگمگا دیاں رہو سدا بلدیاں رہو۔ ایک دنے میں بتیاں لائیاں مسجد چار چفیرے، ایک مولوی نہیں آ گیا لا کے جڑا روندا پیا بھی مولوی ہے، بولو بولو سبحان اللہ بڑی میرے اے جڑا بتیاں لا کے آنسو پیا بہاندا ہے، اے سدا بلدیاں رہو میرے نبی دے پیار دیاں بتیاں سدیاں بلدیاں رہو صدیاں تک بلدیاں رہو سدا بلدیاں رہو۔ یہ جڑا اتو آیا بھی خوشک انہیں آکھیا کیا اینیاں اے فضول خرچی ہے تو میں کی کراں، انہیں آکھیا بجھا چھڑ خوشک مولوی آندا ہے فضل الرحمان گنج مراد آبادی انہوں نے بجھا سو آدھا مینوں تے فرمایا مینوں تے شرم آندی ہے میرا تے پنڈا پانی پانی ہوندا ہے مینوں تے غیرت آندی ہے میرے نبی دے پیار دیاں بتیاں نے مینوں شرم آندی ہے۔ مولوی تو آپ ہی بجھا لے جے بجھ دیاں جے بجھ دیاں نہیں تے آپ ہی بجھا لے۔ اے مولوی نہیں اگے گئے میرا کتاب ایک بجھ گئی دوجی بجھ گئی تیجی بجھی چوتھی بجھی پنجویں بجھی جلے چھویں بجھان لگا پہلی بڑھ پئی جلے پنجویں بجھان لگا چھویں بجھان لگا پہلی بڑھ پئی ستویں بجھان لگا دوجی بڑھ پئی اٹھویں بجھان لگا تیجی بڑھ پئی۔ مولانا فضل الرحمان گنج مراد آبادی فرمان لگے اے مولوی اگا لگا جانے ذرا پیچھے بھی وے اور ذرا پیچھے بھی وے پیچھے وے کہ آگے پچھڑیاں تے بلدیاں جانیاں نے فرمایا ہوا نال بجدیاں نہیں ہاں پھوکا نال بجدیاں نہیں اگ نال بلدیاں نہیں اے جدو بلدیاں نے میرے نبی دے پیار نال بلدیاں نے۔ تو اللہ دے قرآن دی آواز آئی فَلْيَفْرَحُوا خوشیاں کریا کرو کہ یا اللہ جے خوشیاں کی دیاں انہاں خوشیاں دا معیار کی ہے آواز آیا ہوا خیر مما یجمعون فرمایا او تیری ساری زندگی دی کمائی ایک پاسے میرے یار دے آن دی خوشی ایک پاسے ہوا خیر مما یجمعون جو جمع کرتے ہو اس جمع کو بھی دیکھ لو میرے محمد کے میلاد کو بھی دیکھ لو میرے نبی دے آن دی خوشی ہوں تو نارو بہتر ہے گرامی قدر حضرات موجود